یہ عارضی ہے. آخرت دا سفر جڑا ہے وہ ابدی ہے. دنیا دا سفر محدود ہے، اگلا سفر لا محدود ہے. وہ دا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے، اور اس دن کوئی رشتہ دار، کوئی عزیز و اقارب، کوئی یار بیلی، کوئی مائی باپ، اولاد، بیوی، بھائی، بہن، سب فرار ہو جان. یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، سب فرار ہو جان گے، کوئی کم نہیں آئے گا. ادن اپنے ہتھاں چک مار مار کاش دنیا دے اندر میں نیکیاں کر لیں. نماز ہے، یہی عبادت ہے. جدو اللہ نے حکم دینا ہے انہیں کرنا دے اندر پھوک مارنی ہے. وہ دی پھوک چ اینیاں طاقت ہون گیاں کہ سمندراں دے پانیاں چ بھی اگاں لگ جان گیا. سمندر دے پانی اگ بن جان. زمین بالکل چٹیل میدان ہو جائے گی. قرآن نے نقشہ کھینچے ہے نا، فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ اما ارضعت وتضع كل ذارا ولكن عذاب اللہ شدید. فرمایا قیامت الارض اسقالها وقال یومئذ تحدث اخبارها. کہ اللہ پاک فرماندے نے القاریۃ ما القاریہ وما ادراک ما القاریہ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش فاما من ثقلت موازینہ فہو فی عیشۃ راضیہ واما من خفت موازینہ فہو فَوَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ هَاوِيَةٌ وَمَا أَدْرَاكَ مَا هِيَ نَارٌ حَامِيَةٌ. قیامت دا زلزلہ بڑا عظیم ہوئے گا. آئیے میرے بھائی، قرآن اس بات دا اعلان کردا ہے وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً. زمین بالکل چٹیل میدان ہو جائے گی. اللہ اللہ اللہ، کوئی کوٹھی، کوئی بلڈنگ، کوئی پلازا، کوئی مکان، کوئی دکان تینوں اس زمین دی پشت دے اتے نظر نہیں آئے گی. اللہ اللہ، بالکل چٹیل میدان. ویکھو نا، اگلے دن ترکی دے اندر زلزلہ آیا، پاکستان چ بھی آیا 7.7. 1 منٹ آیا، انہوں نے پورے پاکستان ہلا کے رکھ دیتا ہے. ترکی دے اندر آیا 20 منزلہ عمارت جڑی ہے زمین دوز ہو گئی. 1 منٹ دا 2 منٹ آیا ہوئے گا زیادہ تو زیادہ، لیکن انہیں 2 منٹاں ہر چیز فنا فلا کر چھڑی ہے. تو جدو قیامت دا سلسلہ آئے گا ادو کی بنے گا؟ ذرا وہ بھی حساب لگائیے نا کہ زمین اپنے خزانے باہر اگل دے گی. زمین جیڑی ہے، انسان کہے گا اللہ کی ہو گیا ہے، بلکہ قیامت دا بگل جدو کھڑکنا ہے. قرآن کہندا پیا زمین جیڑی ہے چٹیل میدان ہوئے گی. وَحَشَرْنَاهُمْ فَلَمْ نُغَادِرْ مِنْهُمْ أَحَدًا. اللہ دے نے اسی پوری کائنات نو اپنی عدالت کٹھیاں کر لواں گے. اللہ اکبر کبیرہ، کوئی انسان بھی پیچھے نہیں رہے گا. وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا لَقَدْ جِئْتُمُونَا كَمَا خَلَقْنَاكُمْ اول مرۃ بل زعمتم ان لن نجعل لكم موعدا.
اللہ پاک فرماندے نے جدو تسی اللہ دی عدالت پیش کیتے جاؤ گے اول مرہ اس حالت پیش کیتے جاؤ گے جویں پہلی مرتبہ ماں دے شکم چو پیدا ہوئے سو. ہن ماں دے پیٹ چو بندہ دنیا تے آیا ہے ہتھوں پیروں خالی تے لکوں گلوں ننگا ہی آیا نا. فرمایا اول مرہ جویں پہلی مرتبہ پیدا کیتے گئے. ہن حساب لگائیے ماں دی ہندیر کوٹری چو دنیا تے آیا ہے ہتھوں پیروں خالی لکوں گلوں ننگا تے جدو قبر دی ہندیر کوٹری چ جانا ہے پھر بھی ہتھوں پیروں خالی تے لکوں گلوں. وہ دو گز کپڑا ہی لپیٹ دے نے نا تیرے جسم نو کجن واسطے ورنہ وہ بھی کفن چ بھی شک کے قبر چ بھی شک کے موت برحق کے موت آنی آنی ہے. ضیاء الحق ورگیا نے 11 سال حکومت کی تھی نہ قبر ملی نہ کفن ملیا. ایک ٹوپی پھڑ گئی اسلام آباد نپی ابھی ضیاء الحق صاحب دی ہے. ذرا غور کیجئے نا ساڈے لوکاں دی کی اس دنیا دے اندر اوقات ویلیو ہے. بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے. بندے آ تو اپنی جنہ نل ٹر دس تو ہک تن کے اج قبرانو لے چلے تینو جانجی بن کے. اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے. بندے آ تو اپنی لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی. تیری اے اوقات نو پہچان لے. ساڈی سارے دی اوقات جنہ واسطے دن رات بندہ ایک کرتا ہے حلال حرام دی تمیز نہیں کر وہی ٹپ بھر بھر کے کئیاں دے پان دوجے لوگ بکا پاندے نے اپنے ٹپ بھر بھر کے پاندے نے بولتے نہیں. اس طرح ہی ہے نا تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں. موت دی انوکھی کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے قبر والی. اے جڑا مال دنیا دی کٹھا کر رہے ہیں آج حرام کٹھا کر کے ٹر جائے گا بعد تیری اولاد جیڑی ہے وہ عیاشیاں کرے گی اگے حساب تو دینا تیری اولاد نہیں دینا حساب دینا اگے جن کمایا. تیرے پیچھوں تینوں کسے یاد بھی نہیں کرنا تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا. موت دی انوکھی جئی واردات نو پہچان لے قبر والی اس کالی. آئیے میرے بھائی اللہ دی عدالت دے اندر جدو پیش ہونا ہے حفاتن اراتن گرلن پیراں تو ننگے جسماں تو خالی بالکل بدن ننگا ہوئے گا. ہن کی آندے نے او چھڈو جی قیامت نو اپنے پیراں دا لڑ پھڑ کے تے جنت چ وڑ جانا ہے. میں کہا لڑ ہوئے گا تے اوتھے پھڑے گا اوتھے تے لڑ ہونا ہی نہیں. سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا ہے. اس تو بعد جنتی حلہ ساڈے محبوب نو پہنایا جانا ہے. لڑ بھی ساڈے محبوب دا ہے. اللہ اکبر. حوض کوثر بھی ساڈے محبوب دا ہونا ہے کسے دا نہیں. کسے پیر دی اوتھے چھپڑی بھی نظر نہیں آنی کسے پیر دا ڈنڈا بھی نظر نہیں آنا. میرے بھائیو اللہ سانو نبی دی شفاعت نصیب کر دے. جھنڈا ایک ہی ہے لواء الحمد. حضرت آدم تو لگ کے آمینہ دے لال تک ساری کائنات اس جھنڈے دے تھلے جمع ہوئے گی. سبحان اللہ. تو قرآن کہہ رہی ہے اللہ دی عدالت دے اندر بالکل جویں پہلی مرتبہ ماں دے شکم جو پیدا ہوئے ہوئے میں اللہ دی عدالت پیش ہونا ہے. حضرت اماں جی عائشہ صدیقہ
رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے سونیا مرد بھی ننگے تے عورتاں بھی ننگیاں ہون گیاں ینظر بعضکم الی بعض عائشہ فرماندیاں نے سونیا مرد عورتاں دی طرف نہیں ویکھن گے عورتاں جڑیاں نے مرداں دی طرف نہیں ویکھن گیاں فرمایا عائشہ کیویں دیاں گلاں پئی کرنی ہے تیرے رب دیاں دہشتاں ہی انیاں سخت ہون گیاں کوئی کسے دی طرف دیکھ نہیں سکے گا بلکہ 3 جگہ ایسیاں نے جتھے میں محمد بھی قیامت دے دن تھانوں بھول جاواں گا اللہ اکبر لا یذکرون احد احدا اتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا پہلی جگہ اندل کتاب جدوں میں محمد بھی تھانوں بھول جاواں گا کوئی کسے نو یاد نہیں کرے گا اندل کتاب جدوں نامہ اعمال سجے کھبے اچ پھڑائے جان گے ادوں کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا اس طرح لمبی لین لگی ہے اسی لین چ نبی کھڑے نے ولی کھڑے نے بدکار کھڑے نے تہجد گزار کھڑے نے ہر بندے نو اپنی اپنی پئی ہے اللہ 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 ذرا غور کیجئے توجہ میرے ول جدوں قیامت دے دن لمبی قطار لگے گی نامہ اعمال سجے کھبے ہاتھ دے اندر پھڑائے جان گے تے جنہاں نو سجے ہاتھ مل گئے او تے بڑے خوش نصیب ہون گے اللہ اکبر کبیرہ او کنے کو خوش نصیب نے قرآن میں تیری عظمت تو جگ وار دیا آئیے ذرا قرآن وال غور کیجئے توجہ میرے وال قرآن وال غور کیجئے اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان کیتا ہے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ اللہ اکبر کبیرہ جنہاں نو نامہ اعمال سجے ہاتھ دے اندر مل گئے وہ بڑیاں موجاں دے اندر ہون گے اللہ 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 اپنیاں زباناں دے وچوں کہن گے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ یہ کہے گا آؤ میرا نامہ اعمال پڑھو ادھر آؤ میرا نامہ اعمال پڑھو اپنے یاراں بیلیاں نو دعائیاں دیندا ہے اگے آندا انی ظننت انی ملاقن حسابیا آندا میں گمان کرنا سا مینوں نامہ اعمال سجے ہاتھ ملنا ہے فہو فی عیشۃ راضیہ عیش و عشرت دی زندگی دے اندر ہوئے گا فی جنت عالیہ اللہ جنت باغات دے اندر ہوئے گا قطوفہا دانیہ وہ جڑے باغ نے انہاں دا سایہ بھی ہمیشہ ہی ہوئے گا کلو وشربو اللہ کہن گے کھاؤ بھی کہ پیو بھی ہنیم بما اسلفتم فی الایام الخالیہ یہ جنت دے وچوں سجے ہاتھ والے ہو جتھوں دل کردہ کھاؤ جتھوں دل کردہ پیو تو انو آج کوئی روکن والا ہے ہی نہیں اللہ سانو اینا لوکاں جو کر دے اچھی کہہ دیو تے بعض لوگ ایسے ہون گے جنہاں نو کھبے ہاتھ دے اندر نامہ اعمال ملنا ہے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ یا لیتنی افسوس حسرت کہ مینوں کھبے ہاتھ نامہ اعمال نہ ہی ملتا قیامت کی حسرتیں حسرت اے پہلے حسرت کرنے والے لوگ کون نے جنہوں کھبے ہاتھ نامہ اعمال ملنا ہے یہ کہہ رہے ہیں یا لیتنی ہائے افسوس حسرت دا معنی کی ہوندا ہے افسوس ہائے افسوس لم اوتا کتابیہ مینوں کھبے ہاتھ نامہ اعمال نہ ہی ملدا ولم ادر ما حسابیا یا لیتہا کانت القاضیہ ہائے افسوس اج کیویں دے فیصلے قاضی نے کر دیتے نے ما اغنا انی مالیا اج میرا مال بھی میرے کم نہیں آیا حلق انی سلطانیہ میری سلطنت تے بادشاہت نے منو اج ہلاک کر کے رکھ دیتا ہے ادھروں آواز آئے گی خضوہ فغلوہ انو پکڑ لو ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذروها 70 ذراعا فاسلکوہ انو 70 ہاتھ لمے زنجیر پہنا دیو زنجیراں دے اندر انو جگڑ کے میری جہنم دا بالن بنا دیو
اللہ اکبر، اللہ حق، اللہ یہ افسوس کر رہے ہیں. اور دوسرے پاسے کی آیت ہے وَوُزِيَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا لَيْتَنَا. اللہ اللہ، جب وضع کیتا جائے گا نا نامہ اعمال، مجرم ڈرن گے یہ دے اندر جو لکھیا ہے. مشفقین ڈرن گے تے کی کہن گے ہائے افسوس، کیسا نامہ اعمال مالی حاضل کتاب، یہ کیسی چٹھی ہے، کیسا نامہ اعمال ہے. لا یغادر صغیرۃ ولا کبیرۃ. ہائے افسوس، ہائے حسرت، حسرت ہے، ہائے افسوس ہے کہ نہ انہیں چھوٹی غلطی چھڈی ہے نہ وڈی غلطی چھڈی ہے. جیڑا گناہ میں بیوی بچیاں کو چھپ کے کیتا سی وہ بھی یہ دیتے لکھیا ہے. اللہ اللہ جدے گناہ دا کسے نو نہیں سی پتا وہ بھی لکھیا ہے. ہائے افسوس، کیسی یہ چٹھی ہے، کیسا نامہ اعمال ہے، کیسا رجسٹر ہے. یہ نامہ اعمال ہے جدے اتے چھوٹے گناہ بھی لکھے نے تے وڈے بھی لکھے نے. اللہ اللہ آمینہ دلال فرماندے نے حضرت عبداللہ بن عباس راوی نے فرمایا قیامت نو اللہ دی عدالت ایک بندہ آئے گا، گناہ ہی گناہ نے، گناہاں دے رجسٹر ہی رجسٹر نے. تے اللہ اکبر، بڑا پریشان ہے تے بڑا ہی حسرت کردا پیا، بڑا ہی پشیمان ہے. افسوس افسوس کردا اج نیکی ہے ہی کوئی نہیں. کاش میں دنیا چ نیکی کر لیندا، کاش میں دنیا چ عمل کر لیندا، کاش دنیا چ نمازاں پڑھ لیندا، کاش میں دنیا دے اندر روزے رکھ لیندا، زکاتاں دے لیندا، حج عمرے کر لیندا، نیک اعمال کر لیندا. اج کوئی نیکی نہیں ہے، لمے لمے رجسٹر برائیاں دینے. آمینہ دلال فرما دینے اللہ کہن گے میں بڑا رحیم ہاں، تیری ایک نیکی میرے کول محفوظ ہے. اللہ جی او کی ہے؟ فرمایا ایک تو کلمہ پڑھیا سی او چٹ میرے کول ہے، اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. آئیے ذرا غور کیجئے، ایک کلمے دی نکی جی چٹ نکلے گی. اللہ پاک فرمان گے میرے فرشتے ہوئے دے نامہ اعمال رجسٹر پھولو، پھول دیاں وچوں نکی جی چٹ نکل آئی ہے. فرمایا اس چٹ نو ایک پلڑے چ رکھ دیو، اے دے 99 دفتر برائیاں دے ایک پلڑے چ رکھ دیو. جدوں وزن کیتا جائے گا چٹ والا پلہ جیڑا بھاری ہوئے گا تے جیڑا برائیاں دے دفتر نے وہ ہولے پہ جان گے. اللہ ایک چٹ دی وجہ تو انہوں جنت عطا کر دیں گے. سبحان اللہ سبحان اللہ. دیکھو نا رب العالمین ہے، لیکن بندہ افسوس کر رہے ہے. کیسی چٹھی ہے، کیسا نامہ اعمال ہے. لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها. نیکیاں بھی گن لے گا، گناہ بھی گن لے گا. آواز آئے گی ولا یظلم ربک احدا. تیرا رب کسے تے ظلم کرتا ہی نہیں. آئیے قرآن دا ایک ہور مقام سن لو تو ذرا رہ نہ جایا جے. اللہ میں تیرے قرآن تو قربان جاواں. پارا نکل آیا 19. اللہ پاک فرماندے نے قیامت نو کچھ لوگ ایسے بھی آن گے قیامت دے دن اپنے ہتھاں نو چک مارن گے تے کی کہن گے وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا. ہائے افسوس، اسی اللہ دے رسول دے نال بڑے بڑے لوکاں نو ملا چھڑیا، امتیاں نو چوک کے اللہ دے رسول دے سامنے پیش کر چھڑیا. کیتا ہے کہ نہیں؟ نبی پاک دی حدیث ٹھیک ہے، امام دا قول بھی ٹھیک ہے. قول نہ چھڈو حدیث چھڑ دیو، قرآن نہ چھڈو قرآن چھڑ دیو، قول نہ چھڈو. یہ ہن افسوس کردے نے ظالم، اپنے ہتھاں نو چک مار دے نے، یا لیتنی حسرت کردے نے، افسوس کردے نے. یہی اللہ دے رسول دے نال بڑے بڑے امتیاں نو ہم سر بنا دیتا. یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا. ہائے افسوس،
او فلاں امام نو، فلانے پیر نو، فلانے مرشد نو، فلانے نو من لیا، اللہ اکبر، انہاں نو دوست بنا لیا۔ لقد ازلنی عن الذکر، انہاں سانو قرآن تو بھی گمراہ کر دیتا تے حدیث تو بھی گمراہ کر دیتا۔ بعد اذ جانی وکان الشیطان للانسان خذولا، آمینہ دے لال کی کہن گے وقال الرسول یا رب ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا۔ اللہ انہاں دے قرآن نو چھڑ دیتا سی، انہاں دے قرآن نو منیا ہی نہیں سی، انہاں قرآن نو پیچھے چھوڑ دیتا سی۔ اس میری قوم نے قرآن نو منیا نہیں، قرآن نو چھڑ دیتا، حدیث نو چھڑ دیتا۔ اللہ منو چھڑ کے نہ ہولا ہوڑاں دے پلے پھڑ لے، اے فلانے مرشد دی بیعت کرو تسی بخشے جاؤ گے، فلانے پیر دی بیعت کرو تسی بخشے جاؤ گے۔ لیکن اے لوگ جڑے اج نبی نو چھڑ کے امتیاں دی تقلید پہ کردے نے، پیغمبر دی حدیث نو چھڑ کے اماماں دے، کئیاں بندیاں نے نا ٹھیکہ چک لیا کہ ہاں حدیث دا رد ہی کرنا ہے۔ جڑا بخاری دی شرح نا فیض الباری مولانا انور شاہ کاشمیری دی، وہ لکھ دے نے پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کردا رہا، میرے کو ایک وطر والی حدیث دا رد ہی نہیں ہویا۔ ادو افسوس کرن گے، اج ویلا جے سمجھ جاؤ پیغمبر دا لڑ پھڑ لو، غیران دے لڑ چھڑ دے، امتیاں دے لڑ چھڑ دے۔ آقا فرماندے نے من آتانی داخل الجنہ، جن نے میری اطاعت کر لئی قیامت دے دن اوہی جنت چ داخل ہوئے گا۔ ہن اطاعت نبی دی تے جنت پھر ملنی ہے، اگر نبی دی اطاعت نہیں جنت لبنی، اور جنت ملنی ہے تے نبی دے دروازے تو لبنی ہے، امتی دے دروازے تو جنت نہیں ملنی۔ قیامت دا دن ہونا ہے نا جدو انہاں لوکاں نو یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا، انہاں ظالمانو اے دیکھو جی قرآن حدیث اپنی جگہ تقلید بھی تے ہے اسلام دا حصہ ہی ہے نا، آدھے نے کہ نہیں، وہ بول دے نہیں، تقلید بھی تے اسلام دا حصہ ہے۔ یہ دی مثال ایویں ہی ہے، وہ جویں ایک کھوہ چ ڈگ پیا کتا، تو سارے محلے دے لوگ پنڈ دے کٹھے، پنڈ دا پورا ایک کوئی کھوہ سی، وہ کٹھے ہو گیا ہے سارے، کہنے لگے مولوی جی وہ ساڈا جڑا کھوہ ہے ایک کوئی کھوہ ہے، سارا پنڈ دا پانی پیندا ہے، وچ کتا ڈگ پیا، ہن کی کریے؟ 100 بوکا کڈو جا کے، انہاں کڈیا 100 اور کڈو، بو نہیں گئی جی 100 اور کڈو، پھر بو نہیں گئی 100 اور کڈو، 300 کڈیا، بو نہیں گئی، انہوں نے کہا کتا بھی کڈیا جی کہ نہیں؟ نہیں وہ وچ ہی پیا، وہ سمجھ آؤں ڈئی جے کوئی نہ۔ سن کے تے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے، بنیا کی کھوہ وچوں بو کیوں نہ گئی ہے؟ کہن لگا تسا سارا وس کر چھڈیا، اے تے دسو کھوہ وچوں کتا بھی جے کڈیا۔ مولوی دی سوچ دا نشانہ لگا ٹچ، کہن لگے مولوی جی کتا جے وچ، جنہ چر کھوہ وچوں کتا باہر آئے نا، پانی پاویں سارا کڈو بو وچوں جائے نا۔ ایہو حال ہو گیا ہے دین والے کھوہ دا، اے دے وچوں آوندا ہے ببوکا بدبو دا، دین والے کھوہ دا نہیں پانی صاف رہ گیا، اے دے وچ کتا تقلید دا پی گیا۔ اُراں پراں جاؤ گے ایہو حال رہے گا، پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا، جتھوں ابو بکر عثمان پیندے رہے نے، عمر نالے علی جے جوان پیندے رہے نے۔ دین والا کھوہ جو وکھرا لو آئے گا، حشر نو نکماؤ پیاسا مر جائے گا۔ دوستا تو کم دی گل کیوں نہیں مندا؟ اوتھے اکو یہ حوض مدینے والے چندا، لین لگی ہوئے گی یہ وچ کھڑے ہون گے، کئیاں اماماں اوتھے ٹھوٹے پھڑے ہون گے، منگ پن کے چٹ جنے اپنا نگانا ہی، دس کملیا انہیں تینوں کی پیانا ہی۔ ساریاں اماماں دے خیال دلاں وچوں کڈ دے، پھڑ لے مدینے والا باقی سارے چھڈ دے۔ اے ویکھ لے انہاں مقلداں نو قیامت نو یوم تقلب وجوہہم فی النار،
इन्हां नूं मूंदियां करके लत्तां तां ते सिर ठां करके इन्हां नूं जहन्नम च सुटिया जाएगा। पता की कहणगे, यकूलूना या लईतना, हाय अफसोस, अतान अल्लाह व अतान रसूला, असी अल्लाह ते उहदे रसूल दी इताअत क्यों ना कीती, अल्लाह ते उहदे रसूल नूं असा क्यों ना मन्निया। वकालू रब्बना इन्ना अताना सादातना व कुबराना फअज़ल्लूना सबीला, असी दुनिया दे बाबियां दे पीछे, बुजुर्गां दे पीछे, पीरां दे पीछे, गद्दी नशीनां दे पीछे, मुजावरां दे पीछे लगे रहे हैं, अपने वडेरियां दे पीछे, मौलवियां दे पीछे, मुफ्तियां दे पीछे, बड़े वडेरियां दे पीछे लगे रहे हैं। उन्हां सानू असल राह तो गुमराह कर दिता सी। अल्लाहु अकबर। एक और कुरान दा याद मैनू मुकाम याद आया, ते हुण कहंदे रब्बाना आतिहिम ज़ैफ़ैन मिनल अज़ाबी वल अनहुम लअनन कबीरा। हुण इन्हां नूं अज़ाब भी मिलेगा, अल्लाह अज़ाब पे इन्हां दे उत्ते लानत कीती जाएगी, बहुत बड़ी लानत करना, पछतानगे। अज वेखो ना, मैं जी फलाने दी, एक नूं मैं पूछया तू बैत किहदी है, फलाने पीर दी। मैं तू ते अगे फलाने पीर दी स। आंदा जी वो पीर छोटा सी जिन्हों हुण फड़िया वड्डा है, ते वो पीर ना कोझा सी जिन्हों हुण फड़िया सोहना है। कैसी गल है, म्यार की है, पहला छोटा है जिन्हों हुण फड़िया वड्डा है, पहला कोझा है जिन्हों हुण फड़िया सोहना है। उतों आवाज आउंदी है, मेरे महबूब नूं छड्ड के लांबे क्यों जाना है, मैं उहदे नाल वड्डा भी कोई नहीं बनाया तो उहदे नाल सोहना भी कोई नहीं बनाया। वरफाना लका जिक्रक, केड़ा नक्श नबी विच डिठा ते नबियों निस्बत तोड़ी, निस्बत तोड़ मदीने वल्लों गैरां दे नाल जोड़ी। इस वास्ते क़यामत नूं इन्हां लोकां ने अफसोस करना है, कहंदे अफसोस है असी अल्लाह ते उहदे रसूल दी इताअत ना कीती, अपने वडेरियां दे पिछे लगे रहे, अपने मौलवियां ते पीरां दे पिछे लगे रहे। अल्लाह अल्लाह जिस तरह कुरान दे अंदर एक होर मुकाम आउंदा है, अल्लाह फरमाते ने इन तदूहुम ला यसमाऊ दुआअकुम वलौ समिऊ मस्तजाबू लकुम व यौमल क़यामती यकफुरून बिशिरकिकुम वला युनब्बिउका मिस्लु खबीर। क़यामत दा दिन होएगा, अल्लाह पाक फरमाते ने ए जेड़े कबरां वालियां नूं तुसी पुकारदे हो, ये तुहाडियां पुकारां सुनदे नहीं, अगर सुन लैन ते क़यामत तक जवाब नहीं दे सकदे। ते क़यामत दा दिन होएगा, यकफुरून बिशिरकिकुम, जिन्ने बाबे ने, बाबा बुल्ले शाह है, बाबा फरीद है, वो लोगों पीर मेहर अली शाह ने, दूजे तीजे जिन्ने बाबे ने, बाबा फरीद है, ओ बाबा फरीद पाक पतन वाला, बाबा जी बुल्ले शाह कसूर वाला, हजरत अली हजवेरी लाहौर वाले, पीर अब्दुल कादिर जिलानी बगदाद वाले, सारे बाबियां नूं ना रब ने क़यामत नूं इकट्ठा करना है। अल्लाह ने पूछना, तुसी आखिया सी साडियां कबरां दा तवाफ करया जे, तुसी आखिया सी साडियां कबरां नूं गुसल दिया जे, तुसी आखिया सी साडियां कबरां ते देगां चौलां दियां दिया जे, तुसी आखिया सी बकरे ते छतरे साडियां कबरां दे दिया जे, उरस ते मेले कराया जे, कबरां नूं सजदे करया जे, तुसी आखिया सी यकफुरून बिशिरकिकुम, तेरे शिरक तो बाबे इनकार कर देणगे। ते जदों बाबियां इनकार करना, फिर इन्हां टकरां मारनियां ने मुशरकां ने। हाय अफसोस, असीं इन्हां दे पिछे लगे रहे। बाबियां कहना असा नहीं आख्या, आप ही लगे रहे ने। ते मैं क्या फरिश्तियां ने फड़ के फिर इन्हां दा ओह छाबा बजाना जिहड़ा किसे ने वजाया होए, बोलदे नहीं। तो इस वास्ते क़यामत दे दिन अफसोस अफसोस लोग करनगे। अल्लाहु अकबर कबीरा। आइए मैं थानू एक होर कुरान दा मुकाम सुना देवां। आमीना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, दूसरी जगह जेड़ी है इंदल मीज़ान है, मीज़ान तराजू जिथे लगना है, जदों तराजू दे अंदर नामा अमाल तुलनगे, उदों कोई भी किसी नू याद नहीं कर सकेगा। मीज़ान किड्डा कु वड्डा होना है पता जी? मीज़ान जिन्हें जिडे साडे ने एडा कु नहीं। जिहड़ा क़यामत दा मीज़ान है ना,
نبی علیہ السلام نے فرمایا او دا پلڑا ایڈا وڈا ایک ہوئے گا، 7 زمینہ 7 آسمان او دے ایک پلڑے چ رکھ دیتے جان کے، جگہ پھر بھی باقی ہوئے گی، جگہ پھر بھی باقی ہوئے گی۔ لیکن اس پلڑے نو بھردا کی ہے؟ وہ 14 طبق نہیں بھر سکے، لیکن تیرا ایک کلمہ بھر دیندا ہے۔ جدو سبحان اللہ کہنا تسبیح و نصف المیزان، نیکیاں والا پلڑا نیکیاں آدھا ہو جاندہ ہے۔ جدو الحمدللہ کہنا وہ جڑے پلڑے نو 14 طبق نہیں بھر سکے، تیری کلی الحمدللہ دا کلمہ اس پلڑے نو لبا لب نیکیاں نہ بھر دیندا ہے۔ سبحان الحمدللہ ثمانیۃ احرف، الحمدللہ 8 حروف نے، وابواب الجنت ثمانیۃ، جنت دے بوئے بھی 8 نے۔ فمن قال هذه ثمانیۃ ان صفائے قلبہ استحق ثمانیۃ ابواب الجنہ، جڑا بندہ کہندا الحمدللہ الحمدللہ، اللہ اس بندے نو جنت دے 8 بویاں دا مالک بنا دیندا۔ الحمدللہ الحمدللہ سبحان اللہ۔ روٹی کھاندیاں بھی ہر لقمے تے الحمدللہ، پانی دا گھٹ بھرے الحمدللہ۔ ان اللہ لا یرضى عن العبد ان یاکل الاکلۃ ویحمدہ الیہا او یشرب الشربۃ ویحمدہ الیہا، جڑا بندہ پانی پیندیاں روٹی دے ہر لقمے تے الحمدللہ پڑھدا، اللہ پاک اس بندے تے راضی ہو جاندے نے، اللہ دی رضا مل گئی۔ تے کھانا کھا لے الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ غفر له ما تقدم من ذنبہ۔ جڑا بندہ کھانا کھان تو بعد دعا پڑھدا ہے، اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ رب معاف کر دیندے نے، وما تاخر جڑے اگوں کرنے نے اللہ وہ بھی معاف کر دیندے نے۔ الحمدللہ ایک ایسا کلمہ ہے، آئیے 14 طبق نہیں بھر سکن گے، ایڈا وڈا ترازو تے انہوں چکنا کنے میں؟ جبریل نے۔ تے ایک پاسے نا اس طرح کرسی اس ترازو دے نال نبی علیہ السلام دی ڈٹھی ہوئی، آقا کرسی دے براجمان ہون گے، سامنے امتی آئے گا نماز لے کے، نبی علیہ السلام اس نماز دی تصدیق کرن گے، اے دی نماز میری سنت دے مطابق ہے وے یا نہیں؟ تے جے حنفی نماز پڑھ کے ٹر گیا اتھے تصدیق امام ابو حنیفہ کرنی ہے، آمنہ دے لال نہیں کرنی، وہ بول دے نہیں حنفی نماز دی میں گل کرنا نہ محمدی نماز پڑھے گا تے جدے اتے نبی نے مور لانی ہے، جبریل نے اوہی نماز چوک کے ترازو چ رکھنی ہے جڑی نبی نے ریجیکٹ کر دیتی، جبریل نے ترازو دے نیڑے بھی نہیں لانی، بول دے نہیں۔ ہن نبی علیہ السلام دی جڑی نماز ہے، آپ نے فرمایا سلو کما رأیتمونی اصلی، جبریل نے نبی پاک نو 10 مرتبہ نماز پڑھائی ہے، 10 مرتبہ۔ جبریل نو کنے دسی؟ اللہ نے۔ جبریل نے آن کے کنو دسی؟ آقا نو پڑھائی۔ آقا نے اگو کنہ نو پڑھائی؟ صحابہ نو۔ 1,44,000 صحابہ نے، انہاں صحابہ نو پڑھائی۔ صحابہ تو اگو چلدی چلدی تابعیاں تباہ